تے نبی دا حکم واجب ہے فرض ہے اے اسی نبی دا حکم چھڈی پھرنے آ فرض ہے آ واجب ہے اے اج دے وہابی نو نہ پتہ لگا کہ نبی دی حدیث نبی دا حکم واجب ہے فرض ہے ضروری ہے تاں تے میرے اہل حدیث نوجوان دا چہرہ داڑھی دی زینت تو خالی ہے داڑھی دی سنت تو میرا اہل حدیث نبی دے نعرے مارن والا نبی دی غلامی دے دعوے کرن والا اپنے آپ نو پیغمبر دا تابعدار ہون دے دعوے کرن والا او میاں داڑھیاں تو خالی اور جنہاں نو پتہ سی نبی دا حکم واجب ہے اور پھر اڑیا نہیں کرتے سن اور فوراً حکم منیا کرتے سن مال پیارے چڑھ گئے سواری تے صحابہ دی عظمت جملے تے اور کرے آجے حضرت معاذ صحابی میرے نبی دا قاری قرآن میرے پیغمبر دا میری امت دے نبی پاک دی امت دا فرمائے میری امت دے حلال حرام دے مسئلے دے سب تو بڑا عالم قیامت کر حلال حرام دے مسائل دے اندر حضرت معاذ تو بڑا کو عالم نہیں آئے گا اتنے بڑے عالم فرمایا معاذ تو سواری تے چڑھ تے میں تیری نوہار پکڑ کے کمی لگے گے ٹوڑاں گا اور لوگوں آج وہابی آج اہل حدیث صحابہ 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 اس لیے کرتا ہے کہ صحابہ میرے پیغمبر سواریاں تے بٹھا کے مہارا پکڑ کے اگے اگے ٹر کے امت نو پیغام دیتا ہے کہ صحابہ نو سراں دا تاج بنانا ہے صحابہ نو کی بنانا ہے صحابہ دی عزت کرنی ہے تو جتنا بھی بڑا بن جائے میرے محمد کریم دے لگے ہوئے قدمہ دی مٹی دا مقابلہ نہیں کر سکتا اور جنہاں نو عزت آمنہ دا نام دے انہاں دی عزت اہل حدیث دا بال کیوں نہ کرے